یا رحیم اللہ یا کریم اللہ مہربانیاں فرما دے، کرم نوازیاں دے دل میں نصیب فرما، اے سکھیاں سڑیاں اللہ نو اپنے عشق دا پاور نصیب فرما، دل کی دنیا آباد فرما دے، مجسمے نو ہدایت عطا فرما، تو رحیم تے کریم ہے، اسی گندے تے گناہگاراں سارے عیباں نو ویکھ، اج دے دیہاڑے دے صدقے ہر دکھ تکلیف درد دور فرما دے۔ ربا کوئی کی آکھے گا ساری رات میراث چ بیٹھے رہے، یہ کو پتر کوئی نہیں سی، خالی ہاتھ آ گیا، ایویں تو مکے دے سارے بادشاہاں تے شاہاں بیٹے محمد دی خوشی عطا کیتے، اج جڑے بھی خالی چوریاں لے کے بیٹھے نے محمد دی آمد دا واسطہ ہی نیک سالے اولاد نصیب فرما، دنیا دا حیا نصیب فرما، دنیا نو شرم دی زندگی نصیب فرما، پاک زینب دا پردہ کرنے کی توفیق عطا فرما۔ یا اللہ میں کربلا جا کے دیکھے، اجے بھی وہ کربلا دیا ریتاں ٹھنڈیاں نہیں پئیاں، اجے بھی حسین کے خون کا اثر کربلا دے وچ موجود ہے، لیکن ربا ایسے دشمن پیدا ہو گئے ہیں جڑے آندے نے اہل بیت چ اے بھی نقص سی، پر تیرا قرآن نانو آندا ہے اہل بیت چ نقص نہیں سی، تیرے باپ تے تیری ماں چ نقص سی، کرم کر دے میرے اللہ، انہاں نوں اس دنیا تے رہن دا کوئی حق نہیں، انہاں دے دل چ زارا پاک دا بغض ہے، ربا زارا دیاں دشمناں نوں اس کو نابود فرما دے، کہ محمد دے غلاماں نوں ہدایت دے رستے نال محمد دا دیدار نصیب فرما دے، سانوں سب نوں قبر دی تیاری کرن دی توفیق عطا فرما۔ کدوں ویلا آوے گا کہ دنیاوی حجر اسود کو سرواں گا، ربا کدوں ویلا آوے گا میں بھی مقام ابراہیم تے کھلو کے دعا منگاں گا، رکن یمانی تے وہ دراڑ ویکھ کے آکھاں گا یہ وہ جگہ جتھے کعبے دی دیوار پھٹی تے میرے علی اس دنیا تے تشریف لائے، ربا انہاں جگہ دی زیارت کرن تو بعد صفا اور مروہ دے وچ لبیک اللہم لبیک دیاں صداواں بلند کرن تو بعد کرم کری میری زندگی جو لمحہ آوے میں سیری کراں تے کعبے دی دھرتی ہوئے تے افطاری دا ویلا ہوئے تے ربا مدینے دیاں فضاواں ہون، کرم کری پھر وہ ویلا آوے میں باب السلام جو داخل ہواں، میں ریاض الجنہ دا دیدار کراں، میرے مصطفیٰ فرمایا ہے کہ من بیت و منبرہی من روضہ ریاض الجنہ، میرے گھر تو لے کے میرے منبر تک یہ سارا جنت کا ٹکڑا ہے، ربا جڑی جنت نہیں ہے وہ گھر تے بوئے تو باہر ہے، جڑی جنت ہے وہ منبر تک ہے، ربا جڑا چوکھٹ جنت ہوئے وہ دی اولاد کا عالم کی ہوئے گا، اس جنتی نوجوان تے سردار کا واسطہ ہی آج بیمارہ نو شفا نصیب فرما، کرم کر دے جبھی نہ ذوق شوق نہ سال میلاد منایا، آنے سال بھی پاک مصطفیٰ کا میلاد منان دی توفیق عطا فرما۔ میں اس چیز کا قائل نہیں کہ میں آکھاں یا اللہ قبول کری، میں اس یقین دا آدمی ہاں تو قبول کیتا ہے پھر توفیق عطا فرمائیے، اس قبولیت جلوے دے صدقے حضوری دا جلوہ نصیب فرما، جدو وقت رضا ہوئے تیری ذات تے کلمہ پڑھتا ہوں جامع تے میری قبر دے وچ ایسیاں روشنیاں نصیب فرما دے جڑی محمد دیدار نال میری قبر نو بھی روشن کر دے، میری لاش نو بھی پاک کر دے، خدایا بحق بنی فاطمہ کہ بر کو رحیمہ کنی خاتمہ، اگر دعوتن لد کنی ور قبول، منو دست الرحمن آل رسول، منو دست الرحمن آل رسول صلی اللہ علیہ رسول خلقی نور عرشی مدینہ فرش سیدنا محمد